گل تو بہت اگے چلی گئی. اب تو پچھلی رات اس طرح پچھلی رات ایک نوجوان آیا اپنے دے نال دو بھائی بھی سن, وہ ماما بھی سی. وہ کہنے لگا جی میں امریکہ کسی کام گیا, کمپنی نے بھیجا ملازمت واسطے. ایئرپورٹ تے اتریا تو میرا موبائل انہیں ویکھیا تیری تصویر. وہ مینو علیحدہ لے گیا, کھولیا تو تیریاں تقریراں. انہیں کہا تو اس بندے نو مننا؟ انہیں کہا ہاں. انہیں کہا یہ تو دہشت گرد ہے. انہیں کہا جیو جا بھی ہے میں یہ نال. انہیں کہا تیرا نقصان ہو سکتا. انہیں کہا کی نقصان ہو سکتا؟ انہیں کہا کچھ بھی ہو سکتا. انہیں اور ٹیماں منگائیاں. انہیں کہا میرے موبائل چیک. انہیں کہا تو اینو کیوں سندا ہے؟ انہیں کہا میرا دل ہے میں دے نال. انہیں کہا یہ تو ممتاز قادری نال کھڑیا. انہیں کہا یہ بھی کھڑیا تو میں بھی نال کھڑیا. انہیں 3 پیپر میرے اگے رکھن بھائی اتنے رکھ. آسیہ ملونہ دے بارے بھائی چنگی ہے تے مولی خادم دہشت گرد ہے تے ممتاز قادری قاتل ہے. اے 3 گلاں لکھ. میں وہ نال کھڑیا. انہیں 5 سال واسطے مور لا کے انہیں واپس بھیج دیتا. انہیں کہا میں دسن آیا کہنا حضرت صاحب تہاڈے نال محبت کیتی بھلا چس بڑی آئی. جیڑے نہ مولوی نہ حافظ نہ قاری جی اتنے کہہ دینا کہنا میں لکھ دینا کہ میرا اس نال کوئی تعلق نہیں دے. میرا انہوں لا دینا سی. انہیں کہا میں نو کہندا سی اے شکر کرو میرے واسطے مزید دعا کرو اللہ میرا ایمان بچا لیا. اے او منڈا نہ داڑ نہ حافظ نہ قاری نہ مولوی, داڑھی بھی کوئی نہیں سی رکھی. او مولوی جی دے بارے تسی گل کرنے ہو تو ذرا پوچھو وہ جڑیاں گلاں کرنا. ایتھے تک درد اٹھے ہوئے ہیں انہوں نے بھائی لبیک والے جڑے نو. ٹرمپ نو کیڑا درد ہے؟ چلو ٹرمپ نہ درد بجائے مودی دا بھی بجاوے, لیکن ایتھے جڑے بیٹھے نے انہوں کیڑا درد ہے؟ کہ سیالوی صاحب دی محفل ہوتے علامہ یوسف صاحب نہیں آ سکتے, مولی خادم نہیں آ سکتا. اور میں آکھا ٹرمپ دا درد تے اسی مندے ہاں کیونکہ وہ تو رسول اللہ دے دین دے دشمنن شروع تو اج بھی وہ دین دے دشمنن. اسی انہاں دے ہندو دا بھی درد مندے ہاں, سکھاں دا بھی مندے ہاں. تہانوں کیڑا درد ہے؟ بس تساں اپنا درد دس دیو کہ جناب مولی خادم نے تقریر کیوں نہ کرے. او امریکی ایئرپورٹ تے تو درد ہوئے نا بھائی مولی خادم دہشت گرد ہے. ایتھے کیڑا درد ہے؟ اے قرآن پڑھنا بھی درد ہے. تسی شیرو اپنے آپ نو بدلو, حضور دے دین نال کھڑے ہو. ہاں نہیں تے تے اور کئی کرتارپور دے بارڈر کھل جانے نے. ہاں مسجدوں میں جو سپیکر تے اترے لیکن رنجیت سنگھ دا مجسمہ تو لایا نا اگلے. حضور دی تلوار دی ساری زندگی نفی کی تھی, اسلام تلوار سے نہیں پھیلا. میں آکھو رنجیت سنگھ دا مجسمہ جڑا لایا نے قلعے وچ تے او دا مجسمہ لا کے تے تھلے تلوار لٹکائی نے. اے تے او تلوار ہے جنہیں مسلماناں دیاں گردناں کٹیاں. اے تے او تلوار ہے جس دی طاقت نال رنجیت سنگھ بادشاہی مسجد نو استبل گھوڑیاں تے خچراں دا بنایا. اے تے او تلوار ہے جے ذریعے سنہری مسجد وچ گھوڑے تے خچر بدے گئے. اے تے او تلوار ہے جنہ شرف النساء مسلمانوں دی دھی دی قبر کھود کے تے اس تلوار نے اپنے زور نہ مسلمانوں دی دھی دی قبر کھودی. قرآن تے تلوار کٹ کے او سکھ لے گئے. اے تے او تلوار ہے جے منن والیاں 70,000 پاکستان بندیاں مسلماناں دیاں دھیاں ہندو تے سکھ چک کے لے گئے. اور ہندو سکھ جمدیاں مر گئیاں. محمد بن قاسم انہاں نوں لین کوئی نہ گیا. اے تانوں اس تلوار تے کیڑے فخر ہے جڑا رنجیت قلعہ بنایا اورنگزیب عالمگیر سامنے مسجد بادشاہی. ایتھے سکھ دے مجسمے دا کی کام ہے او سانوں بھی دسو کوئی. اے دا سوال اے دا جواب دیو, سانوں بھی کوئی دا جواب دیو. اٹھو نہیں تو سب کچھ مجسمے لگ جانے نے. او دے تھلے شیر پنجاب لکھیا انہوں نے. اور دسو اے شہاب الدین محمد غوری دے شیر کدھر گیا؟ اور دسو جناب علاؤالدین خلجی کدھر گیا؟ اور التمش کدھر گیا؟ سلطان ٹیپو شہید کدھر گیا؟ ہاں جد او کدھر گیا؟ اور دسو اے قطب الدین ایبک کدھر گیا؟ اور دسو اے اگر انہوں نے نہیں سی مندے تے داتا علی اجویری کدھر گئے؟ اور سلطان الہند کدھر گئے؟ اور سکھ تہاڈا شیر پنجاب ہے. دسو جی داتا صاحب تے سلطان الہند بابا فرید تے اے حضرت میاں امیر تے سارے تے اعلی حضرت بریلوی تے مجدد الفسانی اے سارے محبوب الہی خواجہ نظام الدین اولیاء تے اے سارے اوے شیر کدھر گئے؟ اور تھلے سکھ شیر پنجاب ہے. اسی یہ گلاں کردے سی نا تے تسی اسی پہلے میں گلاں کردا سی لوگ کہندے بڑی ڈاڈیاں گلاں کردا. ہن تے تواڈے سر آ چڑھے نا اگلے, تواڈی تاریخ مٹا کے اگلے رکھ دیتی. سکھ جڑا او کانا رنجیت سنگھ او شیر پنجاب تہاڈا بن گیا. این جناب انہوں تصویر بنا کے تے تھلے دے نال تلوار لٹکا دیتی. تساں تے ساری زندگی اج بھی مولوی پیر حضور دی تلوار دی نفی کر دین.
ہاں جی بالکل کر دے نہیں کر دے سارے کر دے حضور دی تلوار دی نفی نہ کر اے مسلمان گھراں وچ بیٹھ کے جی تلوار سے اسلام نہیں پھیلا تو پھر رسول اللہ جڑی تلوار چاہیے وہ پھر کی کہو گے وہ بارے کی تواڈے کول وہ کی تعویل ہے اس دی تے رسول اللہ دے گھر 12 تلواراں لٹک رہی سن وہ کی تعویل ہے حضور نے خالد بن ولید نو فرمایا اللہ دیاں تلواراں وچ ایک تلوار ہے او ایدی کی تعویل ہے حضور نے میدان احد وچ تلوار چاہیے تسبیح تے نہیں چاہیے فرمایا اینو کون لوے گا ابو دجانہ اگے آئے انہاں کہا جی میں لواں گا عرض کیتی حضور دا حق کے فرمایا اتنی چلے ٹیڑھی ہو جائے تسبیح ٹیڑھی ہو جائے جو تلوار ٹیڑھی ہو جائے عرض کی تھی حضور ہو رہے دا کی ہے فرمایا جس ہاتھ چ ہوے میدان چ نسے نہیں عرض کی تھی دا ہور کی حق کے فرمایا کسے مسلمان تے نہ چلے مولانا کھڑے ہو وہ ابو دجانہ کیویں چلے ہن کوئی سمجھ آئی گل حضور کیڑے مطلب تسی کی کر دے ہو این چلے میں صحیح ہوندا میں تانوں صحیح چل کے دکھاندا کہ ابو دجانہ کنج چلے تو پھر حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے لیکن میرے دشمنوں کے سامنے پسند ہے یہ چال کی بنے گا کی بن گیا کی ایسا ایڈ جرم کر بیٹھے اقبال کہندا از غلامی دل بمیرت در بدن از غلامی روح گردت بار تن از غلامی ذوف پیر در شباب از غلامی شیر غاب افگندن آب از غلامی بزم ملت فرد ایمان بہ ایمان اندر نمد یکے اندر قیام وہی در سجود کاروبارش چوں صلاتے بے امام اقبال کہندا جدوں قوماں غلام ہو جان تو پھر انہاں دے جوان بھی بڑھے نظر آندے انہاں دے شیراں دے بھی دند ڈے پوندے او جناب شیر بجائے اس دے کہ کشمیر وال چل لاہور چلن ریپ ہو رہا مسلمان بچیاں دے او شیر کشمیر اقبال کہندا جدوں شیراں دے دند ڈے پون نا او کشمیر چلن دے بجائے پھر لاہور میچ کھیڈ دین کرکٹ دا ادھر این اس ٹائم جدو مسلمانوں دیا دھیاں چکیاں جا رہی ہیں کشمیر تے لاہور میچ ہو رہا میں تے نہیں پڑھیا تسی پڑھیا جی کوئی میں کوئی تاریخ اسلام وچ کوئی دسے ہو جی گل کہ قیامت گزر رہی ہوئے کشمیر وچ تے لاہور وچ میچ ہو رہا ہوئے کدی سری لنکا دی ٹیم آ رہی ہوئے 13,000 پولیس والے انہاں دی حفاظت تے چلے جان تے جڑی کشمیر ریپ ہو رہے ہیں کہتے نہیں وہ ایک عام حصہ ہے نا کہ میچ ہونا بڑا ضروری ہے تے جڑا ایتھوں لڑن جائے گا جہاد کرن او پاکستان دا غدار ہے جڑا جہاد واسطے اتھوں جائے گا وہ پاکستان دا غدار ہے تے اوتھے جڑا کشمیریاں وال جائے گا تو کشمیریاں دا دشمن ہے تے جڑا میچ لاہور کھڑائے گا وہ سجن ہے جنہ کشمیر دی مدد نہ کیتی سب کچھ ہوندیاں پلے اور جنہ کشمیر دی مدد نہ کیتی اور سب کچھ ہوندیاں پلے ایتھے اوتھے دوئی جہانی ککھ نہیں انہاں دے پلے سانو بھی دسو یہ گلاں سانو بھی دسو کوئی سمجھاؤ کہ مسلمان چائنا میں اللہ دا عذاب آیا نا یہ چائنا پاک دوستی جو ہے جناب کیوں جی سورہ ممتحنہ دی ابتدائی آیات کیڑی ہیں یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء ایمان والے ہو میرے دشمناں تے اپنے دشمناں نو کدی یار نہیں بنانا جڑے رب نو بھی نہیں مندے انہاں دے یار یہ تو قرآن دی نصوص دے خلاف ان ساریاں گلاں سانو بھی دسو میں نے اتوں دے حضرت ابی وقاص دا مزار ہے نا اتنے انہوں دے امام صاحب نے میں دسیا وہ کہنے لگے اسی نماز پڑھان جانے ہیں تو پہلے کہندے نچو امام نچے گا تو پھر نماز پڑھا سکتا انہوں نے کہندے ہاتھ کینچیاں وڈی مسلمانوں دیاں کڑیاں بازار لمے کپڑے پائے ہون تو کینچیاں انہوں دے ہاتھ چوندیاں اتو انہوں دے جسم تے کپڑے کٹ دیں کہ یہاں اور مسجدہ ہوتے انہاں چائنا دا جھنڈا لایا انہاں کہ ہم اللہ کا گھر نہیں مانتے یہ ہماری ملکیت ہے اے نہ دے یارن تے تواڈے بھی یارن ظاہر تانوں چاہیدا نا تانوں تو روڈ کدی تساں کیا ہوندا نا سانوں دین چاہیدا تے 72 سال وچ تساں اس سال اسی کھڑے ہو تساں سانوں ووٹ نہیں دتے تسی کہندے نہیں جی نہ کیڑا جتنا ہے او پھر لیاؤ نا او مخلوق جڑی جتن والی تواڈی ہوے تواڈی پسندیدہ اسی تو چلو غلط لوگ ہوئے نا اساں ختم نبوت تے پہرا جے دتا تو ساڑھے مقابلے ختم نبوت دے ڈاکوؤں نو ووٹ نہیں دیتے یہ دنیا تے بھی پتہ تو انہوں لگ جانا ہے قبر تے پھر قبر آنی نا حضور فرماندے ہیں ما رأیت منظرا قط والقبر افظع منہ حضور نے فرمایا میں سارے مناظر ویکھے لیکن میں قبر تو خوفناک منظر زیادہ نہیں ویکھے یہ اتنے پتے لگ جانے کہ رسول اللہ نال بے وفائی تو بعد قبر ہو جا منظر بھی خوفناک ہوئے اور حضور نے کی فرمایا انکم اوحی الی انکم تفتنون فی القبور قریبا من فتنۃ الدجال
حضور نے فرمایا میری طرف یہ وحی کی گئی کہ میری امت قبروں میں فتنہ دجال کے قریب قریب فتنوں میں مبتلا کی جائے. ایتھے تے ہتھ کڑیاں تو لوگ چھڑ گئے سن لبیک تے دسو فتنہ دجال جتنا قبر وچ آزمائش ہوے تے بندہ اوتھے ایمان تے کیویں سلامت رہے گا جے رسول اللہ دی مدد اوتھے نہ ہوئی. جی اسی تک میدان لا دیتا سی بھائی آؤ ناموس رسالت دے پہرے داراں نال کھڑے ہوو, آؤ ختم نبوت دے محافظاں نال کھڑے ہوئے. تو سکے نہیں اسی تے ڈاکوؤں نال کھڑا ہونا تے لو پھر لو ہن جناب تبدیلیاں لو. تبدیلی تے آ گئی, ہاں تبدیلی تے آ گئی, اور تبدیلیاں دے اور مزے لو. اور جناب 400 کلو ٹماٹر اسی بیچیا, سانو اور گالاں کڈو جی مولوی بخشے گئے تے اسی پہلے بخشے جانا. اے اور کڈو کہ مولوی وک گئے فیض آباد مولوی پیسے لے کے آئے. کیوں جی اس صدی دا سب تو بڑا جھوٹ کائنات دا. لیاؤ نا 2 سال تے 1 مہینہ, 2 سال تے 2 مہینے تے 1 دن تا جو ہو گیا ساڈے دھرنے نو. ایتھے تے جناب ایک گل لوگ لے آندے باہر میدان تے ساڈی اجے کوئی آڈیو بھی نہ آئی مولوی خادم پیسے وصول کر رہا ہے. کیوں جی پھر ساڈے خلاف تسی بہ کے بولنے ہو. جڑے پیسے کھاون پھر جیلاں وچ جا بیندے ہوندے, جڑے پیسے کھاون شہیداں دیاں لاشاں چاندے ہوندے, جڑے پیسے کھاون